چمکدا لباس ہریلی دھرتی دا، چمکدا لباس ہریلی دھرتی دا، اساں نال وسدا ہے پاکستان دا نام۔ شہیداں دے لہو دی مہک ہر پاسے، شہیداں دے لہو دی مہک ہر پاسے، آزادی دا دن رحمتاں دا ویراسے۔ ساڈا پرچم شان ساڈی دھرتی ہے جان، ساڈا پرچم شان ساڈی دھرتی ہے جان، 14 اگست نو کریے سونا سلام۔ ویکھی جائیے قربانیاں نہ وساریے ویری، ویکھی جائیے قربانیاں نہ وساریے ویری، ساڈی آزادی لئی لکھیاں سی تقدیراں۔ چند تارا چمکدا ہے دل وچ وسدا ہے، چند تارا چمکدا ہے دل وچ وسدا ہے، پاکستان ساڈی پہچان ہے سچ تے مچ دا نام ہے۔ نہ بھولیے قید دیاں گلاں تے خواب، نہ بھولیے قید دیاں گلاں تے خواب، ساڈا فرض وطن نو رکھیے پاک۔ ہر پاسے سبز رنگ دل وچ امیداں، ہر پاسے سبز رنگ دل وچ امیداں، 14 اگست لے آئی خوشیاں تے عیداں۔ وطن نو سواریے علم تے پیار نال، وطن نو سواریے علم تے پیار نال، ساڈی ترقی ہے ساڈا احسان مال۔ قربانیاں دی قیمت خاک وچ نہ جاوے، قربانیاں دی قیمت خاک وچ نہ جاوے، یاد رکھیے ہر ویلے جھنڈا نہ جھک جاوے۔ رکھیے امن نو پھیلائی رکھیے پیار، رکھیے امن نو پھیلائی رکھیے پیار، ایو وے پاکستان دا اصل کردار۔